ملے گی جنت پیے گا کوثر، ملے گی جنت پیے گا کوثر، اسی کو محشر میں چین ہوگا، نبی محبت کریں گے اس سے کہ جس کے دل میں حسین ہوگا۔ رضی اللہ تعالیٰ عنہ کہ ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا، ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا، ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا، نان نال پیار برا گہرا حسین دا، اوہ ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا، نان نال پیار برا گہرا حسین دا، اماں جی دی فاطمہ تے بابا سونا علیے، اماں جی دی فاطمہ تے بابا سونا علیے، ہاشمی خاندان شان بھی بھلیے، اچائے کرانا اچا ڈیرہ حسین دا، اچائے کرانا اچا ڈیرہ حسین دا، ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا، او لوگوں میرا دل میری روح میرا چین، لوگوں میرا دل میری روح میرا چین، حسین منی وانا من الحسین، حسین منی وانا من الحسین، بچپن کتنا سنہرا حسین دا، ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا، آقا دیاں کندیاں تے جدوں بندے ہونگے، آقا دیاں کندیاں تے جدوں بندے ہونگے، ویخ ویخ یار اصحاب کہندے ہونگے، ویخ ویخ یار اصحاب کہندے ہونگے، زلفاں حضور دیاں سہرائے حسین دا، ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا، نان نال پیار برا گہرا حسین دا، اور لوگوں مینوں فخر حسین میرا پیر، جنوں فخر ہے وہ کہے سبحان اللہ، لوگوں مینوں فخر حسین میرا پیر، جتھے نہیں حسین او لوگوں مینوں فخر حسین پیر میرا آئے، جتھے نہیں حسین اتھے اج بھی خنیرا آئے، ساڈیاں ایماناں وچ ساڈیاں ایماناں وچ سویرا حسین دا، ساڈیاں ایماناں وچ سویرا حسین دا، نان نال پیار برا گہرا حسین دا، رضی اللہ تعالیٰ